الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کدیں جاواں مدینے میں میری حاضری ہووے، کدیں جاواں مدینے میں میری بھی حاضری ہووے. بواں جا کے میں جنت وچ گھڑی وی رات دی ہووے. او درداں وچ وی روندے نہیں، کدی نیویں او ہوندے نہیں. جنہاں دی باں میرے مولا تیری رحمت بھڑی ہووے. جنہاں دی باں میرے مولا تیری رحمت بھڑی ہووے. جیڑا طیبہ نو جاندا اے سونے رب نو مناندا اے. ریاض الجنہ وچ بہ کے گناہاں تو بری ہووے. کدیں جاواں مدینے میں میری بھی حاضری ہووے. کدیں کعبہ کدیں طیبہ کدیں مسجد کدیں روزہ. کدیں کعبہ کدیں طیبہ کدیں مسجد کدیں روزہ. رواں تک دا میرے اللہ ایہو جئی نوکری ہووے. رواں تک دا میرے مولا ایہو جئی نوکری ہووے. میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں. میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں. میرا مدفن
پتا الیاس جنت البقیع ہووے میرا مدفن پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص شیخ الحدیث عالم نبیل محترم الشیخ مولانا سرفراز احمد صاحب حفظہ اللہ، مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے تمام ذمہ داران اور میری جماعت دے اکابر اور نامور علماء اور جتنے احباب تسی اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے آئے ہو، اللہ تمام دا آنا محنت کاوش کرنا اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ حضرات ذی وقار، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی ساڈے واسطے بہترین نمونہ ہے۔ آپ دی زندگی دا ایک ایک لمحہ ساڈے واسطے اسوہ حسنہ ہے۔ میں آج دی نشست دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ایک پہلو تواڈے سامنے عرض کراں گا۔ میرے موضوع دا نام ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم کی تنہائیاں۔ حضور دی خلوت کیسی سی، آپ اپنی تنہائی دے اوقات کنج بسر کر دے سن۔ ساڈی تنہائی، ساڈی خلوت بڑی معذرت نال بڑی ناپاک ہے۔ اسی اپنی تنہائی نو، خلوت دے اوقات نو ضائع اور برباد کرنے ہاں، بے حیائی اندر موبائل دے سپرد کرنے ہاں، یا پھر لوگاں دے خلاف پلاننگ تیار کرنے ہاں۔ حالانکہ خلوت اور تنہائی دے لمحات بڑے قیمتی لمحات ہیں۔ تسی اس بات نو یاد رکھو کہ تنہائی دی عبادت نو اللہ تعالیٰ بڑا پسند کر دے۔ جامع ترمذی دی اندر حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک بندہ سارا دن کما اندر تھکے آ کے رات نو گھر آیا، انہوں آرام دی بڑی ضرورت، او دے کول بہترین بستر بھی موجود ہے، او دے کول خوبصورت بیوی بھی موجود ہے، مگر نماز تہجد دا ٹائم ہو گیا۔ اس بندے نے اپنا بستر چھڑیا، اپنی خوبصورت بیوی تو الگ ہویا، وضو بنا لیا تے مصلی ڈال، نماز تہجد پڑھدا ہے۔ اللہ رب العالمین اس بندے نال اتنا پیار کردے نے کہ اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے، اللہ تبسم فرماندے، اور اللہ فرشتیاں نو کہندے نے کہ ویکھو میرا بندہ دنیا ستی پئی ہے پر میرا بندہ اس تنہائی دی اوقات اندر مینوں منا رہے، تنہائی دے وقت اندر انہوں میری فکر، انہوں بستر بڑا پیارا، انہوں آرام بڑا پیارا، انہوں بیوی بڑی پیاری، پر میرے نوں بہتے پیارے نے۔ یعنی جڑا بندہ تنہائی چلا دی عبادت کرتا ہے، اللہ انہوں ویکھ کے مسکرا پیندے نے، اللہ محبت کر دے۔ اور یاد رکھو علماء بیٹھے نے، جنہوں ویکھ کے اللہ مسکرا دے وہ دی زندگی دے سابقہ سارے گناہ معاف، اللہ ان دے تے جنت نو واجب فرما دیں دے۔
جہنم دی اگ تو انہوں محفوظ کر لیندے نے جنہوں اللہ ویکھ کے مسکران لگ جائے۔ یہ تنہائی دی عبادت اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی تنہائی دی عبادت نو پسند کر دے سکتے۔ تو انہوں پتہ ہے کہ حضور اعلان نبوت تو پہلے بھی اپنی راتاں اور اپنے کئی دن غار ہرا دے اندر گزار دے سکتے، تنہائی اندر اللہ دی عبادت کر دے سکتے۔ اور اسی رمضان المبارک اندر اعتکاف کرنے خدا کی مقصد دنیا تو کٹ جانا، دنیا تو الگ ہو کے کلیاں خلوت اختیار کر کے اپنے اللہ دا قرب حاصل کرنا، اپنے اللہ دی رضا حاصل کرنا۔ یعنی اللہ تعالیٰ نو یہ تنہائی دے اوقات جڑے اللہ دی یاد گزرن اللہ نو پسند نے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر سال رمضان اندر 10 دن دا اعتکاف کر، ایک مرتبہ تے نبی پاک نے 20 دن دا بھی اعتکاف کیتا۔ اللہ دی رضا واسطے خلوت اختیار کرنا، تنہائی نو اختیار کرنا، پھر اپنی وہ خلوت دے لمحات نو قیمتی بنانا ایک مومن دا شوق ہونا چاہیے۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ آج رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت نو ذرا اس اعتبار نال ویکھنا ہے کہ حضور دی خلوت کتنی پیاری سی، آپ دی تنہائی کتنی پاکیزہ سی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ تعالیٰ نے قرآن پاک نبی پاک دی تنہائی نو اس انداز نال بیان کیتا ہے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے، میرے سونیا مزمل دی چادر اوڑھن والیا، اے میرے محبوب پیغمبر ساری رات قیام اندر نہ گزاریا کرو، ساری رات اللہ دی عبادت دی اندر نہ گزاریا کرو، بلکہ کچھ دیر آرام بھی کر لیا کرو۔ سونیا محبوبہ اپنی خلوت دے لمحات، تنہائی دے لمحات نو اپنے اللہ دی عبادت دے اندر ہی نہیں بلکہ اپنے آرام اندر بھی استعمال کرو۔ اللہ دے نبی اپنی تنہائی اندر اتنی کثرت نال اللہ دی عبادت کریا کر دے، ایڈے لمبے قیام کریا کر دے کہ اللہ فرما رہے نے، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ فرمایا سونیا ادھی رات عبادت کر لیا کر، ادھی رات آرام کر لیا کر، یا ادھی رات تمہیں وقت تھوڑا کر لے عبادت واسطے، اپنے جسم نو سکون بھی دیا کر، آرام بھی دیا کر۔ حضرات محترم پتہ لگیا میرے پیغمبر خلوت دے اندر اللہ دی عبادت کریا کر دے سن، اللہ دا شکر کریا کر دے سن، ذکر و اذکار وچ وقت گزاریا کر دے سن، اپنے رب دیاں تعریفاں دے اندر سجدیاں دے اندر وقت گزاریا کر دے سن۔ سانو بھی چاہیے اپنی تنہائی دے لمحات نو قیمتی بنائیے، انہوں برباد نہ کریے، ضائع نہ کریے، اللہ دی عبادت دے اندر گزاریے۔ بڑی معذرت نال بھول کے آرام دے رہن والے اور گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو، اسی اپنی راتاں دے لمحات نو موبائل دے سپرد کر دینے ہاں۔ اسی رات 3 بجے تک فیس بک چلانے ہاں، واٹس ایپ چلانے ہاں، اسی جناب یوٹیوب چلانے ہاں، یا پھر بے خیائی دے کما اندر اللہ اکبر وقت گزار لینے ہاں۔ میرے مسلمان بھائیو، ان لمحات نو قیمتی بناؤ، ان لمحات تو فائدہ اٹھاؤ۔
اللہ دی عبادت دے اندر استغفار دے اندر وقت گزاریا کرو. میرے پیغمبر اللہ دی اتنی عبادت کریا کر دے. سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے پیغمبر اتنا لمبا قیام تنہائی کر دے کہ میرے پیغمبر دے قدم مبارک سوج جایا کر دے سن. اللہ دے نبی دے پیران تے آپ دی ایڑیاں تے ورم پہ جایا کر دے سن. اتنی عبادت کر دی اللہ رب العالمین دی. اور اگلی گال سنے آجے صحابہ کہندے نے اسی سنے نبی نو آکھیا اللہ دے نبی جی توڑا تے گناہ ہی کوئی نہیں تسی تے معصوم الانل خطا جے. اللہ دے نبی پھر بھی اتنی عبادت ایڈے لمبے لمبے قیام اتنے لمبے لمبے سجدے کہ پیر سج جاندے نے. اللہ اکبر. گل سنیا جے سونے اللہ تنو مقام و مرتبہ عطا کیتا ہے. اولاد آدم دا سردار بنایا نبیاں دا امام بنایا. نبی پاک علیہ السلام دی سیرت ویکھو اپنے معاملات تے غور کرو. سانو تے جویں جویں دولت لب دیئے اون جون جسی اللہ دے کرہاں تو دور ہوندے جانے ہاں. جویں جویں شہرت لب دیئے اون جون جسی عبادت تو غافل ہوندے جانے ہاں. جویں جویں گڈیاں کوٹھیاں لب دیاں نے اون جون ساڈے دل وچوں اللہ دی یاد ختم ہوندی جاندی ہے. شکر دے کلمات کم ہوندے جاندے نے. میرے پیغمبر دی سیرت ویکھو صحابہ کہندے نے سونیا محبوبہ ایڈے لمبے لمبے قیام اللہ نے ایڈا مقام مرتبہ دیتا ہے. اللہ نے تنو معصوم بنایا ہے. ایڈی عبادت دی تنو لوڑ ہی کوئی نہیں. تے میرے پیغمبر پتہ ہے کی جواب دیندے نے فرمایا صحابہ اللہ تعالیٰ منو اینیاں نعمتاں نوازے آئے میں کیوں نہ اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں. میں کیوں نہ اپنے رب دا عبادت گزار بندہ بن جاواں. اپنے رب دا تابعدار بن جاواں. لہذا میرے مسلمان بھائیو میرے پیغمبر دی سیرت وے کہ اللہ دے نبی اپنی تنہائی دی اوقات اللہ دی عبادت گزاریا کر دے سن. تسی بھی اپنی تنہائی دے لمحات نو قیمتی بنا لو. اور اگلی گل بھی ذہن اندر رکھو تسی جان دیو میرے پیغمبر نو اللہ نے معصوم بنایا ہے. پھر ایڈیاں لمبیاں لمبیاں رکعتاں ایڈے لمبے لمبے قیام پتہ ہے کادے لئی میری تیری فکر دے اندر میری تیری تڑپ دے اندر میرے تیرے واسطے اللہ نو منا دیاں نبی پاک دی تنہائی گزر جاندی ہے. اللہ اکبر. اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے پیغمبر نو ہر ویلے امت دا ہی فکر رہندا ہے امت دا ہی خیال رہندا ہے. ایڈے لمبے لمبے قیام ساڈے واسطے اللہ دے نبی اتنی لمبی لمبی اللہ اکبر نماز ساڈے واسطے پڑھ دے کہ اللہ میری امت تے مہربانی کر دے وے. اللہ میری امت دے گناہاں نو معاف کر دے وے. اللہ اکبر. کہ اللہ تعالیٰ کہندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. سونیا محبوبہ ایڈے لمبے لمبے قیام بھی نہ کریا کر. شاعر نے اپنی زبانی انج تخیل بیان کیتا سونا بیٹھ جا رب آکھیں تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر. اینا اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر. تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں. گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رماندا نہیں. اللہ فرما دینے یا
ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا۔ اللہ تعالیٰ میرے پیغمبر نو دلا سے دین دے پہنے فرمایا سونے ایڈے لمبے لمبے قیام نہ کریا کر، نبی پاک علیہ السلام اس قدر اللہ دی عبادت کریا کر دے۔ آؤ ویکھیا جے غور کریا جے میرے پیغمبر دی خلوت کنج گزر دی، حضور دی تنہائی کتنی پاکیزہ ہے۔ ساڈی تنہائی اسی کلے بہ جائیے پلان بنانے آ، فلاں دی دکان کنج بند کرانی ہے، فلاں دا کاروبار کنج ٹھپ کرانا ہے، فلاں دی عزت نو کنج پامال کرنا ہے، فلاں دی غیرت تے کنج ڈاکہ مارنا ہے۔ تے میرے پیغمبر دی سیرت کیے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام دا معمول ایسی اللہ دے نبی ایک ایک رات ایک ایک بیوی دے گھر گزاریا کر دے۔ فرمان دیا نے اللہ دے نبی آج رات میرے کول آرام کرنا سی، میں سنے نبی دے انتظار اندر آ کہ اللہ دے نبی نماز عشاء ادا کی تھی مسجد اندر، ذرا تاخیر نہ لائے، میں لیٹی ہوئیاں، نبی پاک علیہ السلام بھی آ کے میرے کو لیٹ گئے۔ تھوڑی دیر دے بعد میرے پیغمبر نے محسوس کیتا کہ عائشہ صدیقہ ستی پئیے، آرام کر دی پئیے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ دے نبی اٹھے آرام دے نال، میرے پیغمبر نے جوتا پہنیا، انج نبی پاک خرامہ خرامہ آہستہ آہستہ دھیمے دھیمے قدماں دے نال میرے پیغمبر حجرے وچوں باہر نکلے نا۔ تے امی عائشہ فرما دیاں نے رضی اللہ تعالیٰ عنہ کہ میں تعجب اندر آئی، ایک ہی بنیا اللہ دے نبی مینوں ستی ویکھ کے انج لگدا ہے کسے ہور بیوی کول جاندے پینے، کسے ہور بیوی کول وقت گزارنا چاہندے نے۔ فرماندیاں نے میں بھی پیچھے پیچھے نبی پاک دے جانا شروع کر دیتا، اللہ دے نبی اگے اگے جا رہے نے، میں نبی پاک دے پیچھے پیچھے جا رہی ہاں۔ اللہ اکبر، رات دی تنہائی ہے تے میرے پیغمبر دی خلوت ہے۔ اللہ دے نبی اٹھے نے، اپنا بستر چھوڑے آئے، اپنی بیوی تو الگ ہوئے نے تے میرے پیغمبر جا رہے نے۔ جاننا ہے سرگودے والے آ اللہ دے نبی کدھر جا رہے نے، کسی ہور بیوی کول نہیں۔ رات دی اس تنہائی اندر میرا پیغمبر اٹھ کے سیدھا بقیع قبرستان اندر پہنچ گیا ہے تے اللہ دے نبی جا کے بقیع قبرستان دے اندر فوت شدگان اپنے صحابہ واسطے دعاواں منگن لگ پے نے۔ اللہ میری امت دے نہ گناہگاراں نو معاف کر دے، اللہ انہاں تے رحم کر دے، اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا لے۔ میرے پیغمبر علیہ السلام دی تنہائی امت واسطے دعاواں کردیاں گزر رہی ہے، فوت شدگان واسطے انتظاماں کردیاں گزر رہی ہے تے ساڈی تنہائی اللہ اکبر اسی کدی نہیں کلیاں بیٹھ کے دعا کیتی اللہ سونیا میری امی دی قبر نو جنت دا باغیچہ بنا دے، اللہ میرے ابو دی قبر نو جنت دا باغیچہ بنا دے، اللہ میرا برا فوت ہو گیا ان دی قبر نو جنت دا باغیچہ بنا دے۔ ساڈے کول ٹائم ہی نہیں، ساڈے کول فرصت ہی نہیں، سانو موبائل تو ہی ویل نہیں ملدی، کدی اٹھیا کر ادھی رات نو، کدی تنہائی اندر بیٹھ جایا کر، دعاواں کریا کر دوسرے مسلماناں واسطے۔ حضور فرماندے نے جیڑا بندہ اپنے بھائی دی غیر موجودگی اندر او دے حق اندر دعاواں کردا ہے، فرشتے کہندے نے اللہ جو اپنے بھرا واسطے منگدا پیا ہے اللہ تو اینوں ہی عطا کر دے، اللہ تو ایندے تے وی مہربانی کر دے۔ حضرات محترم جو تو کسے واسطے دعا منگے گا اللہ تینوں ہی عطا کر دے گا۔ نالے سونیا اگر تیرے ماپے دنیا چھڑ کے چلے گئے نے تے کیوں نہیں انہاں واسطے دعاواں کردا؟ اس باپ دی محبت تینوں یاد نہیں آندی؟ اوے جڑا اونی دیر تک کھانا نہیں سی کھاندا جتنی دیر تک تیرا چہرہ نہیں سی تک لیندا، تینوں اس ماں دیاں وفاواں یاد نہیں؟ تو گھروں نکلدا سی تے دعاواں دینا شروع کر دی سی، جنی دیر تک واپس نہیں سی آندا دعاواں کر دی سی
اللہ میرے پتر نو تتی خوا بھی نہ لگے، اللہ میرے پتر تے کوئی پریشانی نہ آوے۔ میں تے ماپیاں نو اس کیفیت وچ وی ویکھیا ہے، کہندے نے اللہ جے کوئی دکھ ہے بھی تے او ساڈے تے آ جائے، ساڈی اولاد تے کوئی صدمہ نہ آوے، ساڈے بچیاں تے کوئی پریشانی نہ آوے۔ تے تینوں اینی بھی فرصت نہیں لبدی کہ تم مری ماں واسطے دعا کر لویں، اپنے ابو واسطے دعا کر لویں۔ اوے سونیا تیری ماں نو اج قبر چ پئی نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے، تیرے باپ نو تیریاں دعاواں دی بڑی ضرورت ہے۔ کدی بہ جایا کر تے فوج شدگان واسطے دعاواں کر لیا کر، موبائل دی جان چھڈیا کر تے اللہ کولوں سوال کر لیا کر۔ اللہ اکبر کدی کیا کر اللہ کشمیر والیاں ساڈیاں بہناں نو آزادی دے دے، ساڈے ویراں نو آزادی دے دے۔ کدی کیا کر اللہ فلسطین تے جڑے ظلم پہ ہوندے نے انہاں ظالماں نو تو آپ ہی پکڑ لے، اللہ فلسطین والیاں نو آزادی دے دے۔ ویر دن اکو جے نہیں رہیا کر دے، اج انہاں نو جناب تڑپایا جا رہا تے ذبح کیتا جا رہا تے ساڈے نوجواناں نو سیلمیاں تو ہی فرصت کوئی نہیں، ساڈے نوجواناں نو تھیٹراں تو ہی فرصت کوئی نہیں۔ اسی اپنی تنہائی دے لمحات سیلمیاں دی نظر کیتے نے۔ اللہ اکبر۔ اے سونیا ویرا کدی اپنے مظلوم مسلمان بہناں بھائیاں واسطے دعاواں کریا کر، اللہ کو انتظام کریا کر۔ ادھی رات دا ویلا ہے، میرے پیغمبر بقیع قبرستان اندر اپنی امت دے فوج شدگان واسطے دعاواں کر دے پینے۔ کدی تو ہی ٹائم کڈ لیا کرتے اپنے پیاریاں دی قبر تے جا کے اللہ دی بارگاہ دے اندر انہاں دی مغفرت دی دعا کر لیا کر۔ کدی تو ہی ٹائم کڈ کے کلا بہ جایا کرتے سجدے پہ جایا کر، تے جتھے اپنے واسطے دعاواں کرنا ہے دیگر مسلماناں واسطے دعاواں کریا کر۔ میرے پیغمبر امت واسطے دعاواں کر دے پینے۔ اللہ اکبر۔ اے کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، غم ڈاڈا امت دسی پیر نو، غم ڈاڈا امت دسی پیر نو، ساری عمراں او رب نو مناوندا رہیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا۔ اللہ اللہ میرے پیغمبر سلام دعاواں کر رہے نے۔ اللہ فرماندے نے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ سونے امت دا ایڈا غم بھی نہ کریا کر، انج لگدے امت دی فکر اندر تو اپنے آپ میں نقصان پہنچا لیں گا۔ اللہ اکبر۔ اللہ دے نبی نو ایڈی امت دی فکر سی کہ اپنی تنہائی دے لمحات امت واسطے دعاواں کردیاں گزار دے پینے۔ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے ایک دن میں نبی پاک علیہ السلام نو ویکھیا کہ حضور اج بڑے خوش مزاج نے، تے میں کہ سونے مینوں کوئی دعا ہی دے چھڈو۔ تے آقا فرماتے نے اللہ عائشہ دے پچھلے گناہ بھی معاف کر دے، اگلے گناہ بھی معاف کر دے۔ اللہ میری عائشہ صدیقہ دی تنہائی دے گناہ بھی معاف کر دے، اور مجلس دے گناہ یعنی ظاہری گناہ بھی معاف کر، باطنی گناہ بھی معاف کر۔ ماں جی فرماندیاں نے میں ایڈی خوش ہو گئی دعا سن کے کہ میں اللہ دے نبی دی گود اندر لیٹ گئی۔ کہ آقا فرماندے نے عائشہ تینوں میری دعا بڑی پسند آئی ہے، اللہ دے نبی دعا تسی دیو تے مینوں کیوں نہ پسند آوے۔ پھر ایڈی خیر خائی والی دعا، میرے اگلے گناہ بھی معاف رب کرے، پچھلے بھی معاف کرے، میری تنہائی دے گناہ بھی رب معاف کرے، مجلس دے گناہ بھی رب معاف کرے، اور کی چاہیے۔ کہ آقا فرماتے نے عائشہ تو تے آج سن کے خوش ہوندی پئیں، مگر جاننی ہے والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، میں اپنی ہر نماز اندر اپنے ہر امتی واسطے دعا کردا رہنا وا۔ میرے پیغمبر دی تنہائی لوکاں واسطے دعاواں کردیاں گزردی سی، اللہ نو مناندیاں گزردی سی۔ اپنیاں تنہائیاں بے حیائی دے سپرد ہوئیاں نے، اپنی تنہائی نو بہتر بنا، سونا بنا،
قیمتی بنا لے. نبی پاک دی تنہائی کیسی ہے؟ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ مینوں شوق سی میں نبی پاک علیہ السلام دی تنہائی دی عبادت ویکھنی ہے، حضور دی خلوت نو ویکھنا ہے. فرماندے نے میری خالہ جان سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہا میں انہاں نوں کہیا ماں جی خالہ جی جس دن اللہ دے نبی تواڈے کول آرام کرنگے میں اس دن تواڈے کو رات گزارنی ہے، حضور دی تنہائی دی عبادت ویکھنی ہے. اپنے اپنے شوق دی گل ہے، اپنی اپنی لگن دی گل ہے. اللہ اکبر آگے فرماتے نے نبی پاک علیہ السلام عشاء دی نماز پڑھ کے آئے. میرے پیغمبر دا معمول ہے سی کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کوئی دینی مجلس کوئی دینی جناب محفل نہ ہوندی، دین دے کوئی سوال و جواب نہ ہوندے تے میرے پیغمبر عشاء دی نماز تو بعد جلدی سو جایا کرتے سن. اللہ دے نبی تشریف لے کر کے آئے تے میرے پیغمبر لیٹ کے آرام کرن لگ گئے. آقا علیہ السلام ستے پہنے فرماندے نے میں ایسے ہی تاڑ اندر کہ حضور کدوں اٹھن گے اللہ دے نبی کی عبادت کرن گے ویکھاں گا. اللہ دے نبی اچانک بیدار ہوئے. میرے پیغمبر نے اپنی آنکھاں نوں اس طرح انگلاں دے نال مسلیا نیند نوں ذرا دور کیتا اپنے تو تے نبی پاک علیہ السلام نے پھر پتہ ہے کیڑا عمل کیتا. اسی ستے اٹھ جائیے تے پوچھنے کنے جگایا کنے دروازہ کھٹکھٹایا کنے پنکھا بند کیتا گالاں دین لگ جانے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اٹھے نے. میرے پیغمبر نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں رب دے قرآن دی تلاوت کرن لگ گئے. اسی فجر ٹائم بھی نہیں کر دے اسی ظہر ٹائم بھی نہیں کر دے مغرب تے عشاء ویلے نہیں کر دے. اللہ دے نبی رات ستے اٹھے بیدار ہوئے نے تے میرے پیغمبر نے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی. تو بھی انج دی تنہائی بناؤ سونیا کدی کلا بہ کے رب دے قرآن دی تلاوت بھی کریا کر کدی اللہ دے قرآن نو پڑھیا کر سمجھیا کر. میرے پیغمبر قرآن پڑھن لگ پینے تلاوت کرن لگ پینے. بڑی ماترب دے نال قرآن پڑھنا تے دور دی گل ہے. اسی دین تو بیدار ہوئیے اسی رب دے شکر دا جملہ نہیں بول دے. نبی پاک علیہ السلام جدوں نیند تو بیدار ہوندے سن آقا فرماندے سن الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور. میرے پیغمبر اللہ دا شکر ادا کریا کردے سن. اللہ تیرا لاکھ بار شکر ہے کہ تو مینوں موت تو دوبارہ حیاتی عطا کر دیتی ہے. سانو ایک خیال ہی کوئی نہیں دنیا دیاں گلاں سن لے تے سانو بڑیاں گلاں آندیاں نے مگر سانو صبح شام دے اذکار بھی نہیں آندے سانو سون تے جاگن دیاں دعاواں بھی نہیں آندیاں سانو نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں سانو نماز دا ترجمہ نہیں آندا. نبی پاک علیہ الصلوۃ والسلام رات نو اٹھ کے قرآن پاک پڑھ دے پہنے تے میرے پیغمبر دا معمول حضور با وضو ہو کے سویا کردے سن. تے آقا نے فرمایا جڑا بندہ رات نو سون لگیا وضو کر کے سوندا ہے نا تے رات نو او دی کیتی اکھ کھل جائے کروٹ بدل دے ہویا فرمایا جڑا بندہ طہارت دی حالت تے ستا ہے رات نو کتے جاگ آ جائے تے جیڑی دعا منگے گا اللہ ان دی دعا رد نہیں کرن دے. کدی کر لے کنا ٹائم لگ جاندا جے بندہ وضو کر کے سو جائے تے جڑا نماز عشاء جماعت نال پڑھدا ہے تے ٹائم نال سوندا ہے تے اونوں دوبارہ ضرورت ہی نہیں تے بن بھی جائے تے کنا ٹائم لگ جائے. طہارت والی زندگی گزارو. نبی پاک علیہ السلام نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کیتیاں پھر اللہ دے نبی سون گئے. میرے پیغمبر پھر آرام کرن لگ گئے. حضرات محترم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے نبی ستے پھر پچھلی راتی نبی پاک اٹھے. اچانک میرے نبی بیدار ہوئے نے انج دیوار دے نال پانی والا مسکیدہ لٹکیا ہے. اللہ دے نبی نے اتھوں جا کے پانی حاصل کیتا حضور نے وضو بنایا فرماندے نے میں بھی کر لیا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نماز تہجد پڑھن لگ گئے. میرے پیغمبر نے دو دو کر کے نماز تہجد دیاں رکعتاں پڑھیاں. اللہ دے نبی دو دو کر کے پڑھ دے گئے آخر تے میرے پیغمبر نے ایک وتر ادا کیتا. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرماندے نے میں بھی نبی پاک دے نال ہی رل کے نماز پڑھی اے نفل میں بھی نبی پاک دے نال رل کے پڑھے. پھر اللہ دے نبی لیٹ گئے پھر نبی پاک آرام کرن لگ گئے تے پھر نماز فجر دا وقت ہو گیا. ادھر دروازے تے دستک کوئی آواز آئی سونے محبوبہ فجر دا ٹائم ہو گیا ہے. میرے پیغمبر نے جناب حضرت بلال رضی اللہ تعالی دی ڈیوٹی لائی ہوئی سی. فرمایا بلال بندہ تھکیا تو کیا اللہ اکبر کتے نہیں بھی جاگاندی تے فجر دے ویلے ذرا مینوں بیدار کر دیا کر اٹھا دیا کر. ڈیوٹی لائی میرے پیغمبر نے اپنے صحابی. ساڈے بندے رات نو ڈیوٹی لا رہے ہوندے نے بیوی دی
गल सुन लै, मैं बड़ा ऐ थकिया तो 11 बजे तो पहले मैनू किसी उठाया ना तो मेरे तो भैड़ा बंदा कोई नहीं होना। फिर कोई बंदा ना कमरे चाहे बच्चों को साइड पर कर लेना, मेरा दरवाजा ना खड़के, तबीयत मेरी फिर तेन पता है की बन जाता है। खबरदार किसी मैनू उठाया था तो उलमा बैठे ने, शेख इब्ने बाज रहमहुल्लाह ने फतवा दिता इस बात से, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਰਾਤ ਨੂੰ ਸੌਣ ਲੱਗਿਆ ਆਪਣੀ बीवी ਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਮੈਨੂੰ ਸਵੇਰੇ ਇੰਨੇ ਵਜੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋਈ ਨਾ ਉਠਾਏ, ਨਹੀਂ ਤਾਂ ਇੰਜ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਫਰਮਾਇਆ ਜੀ ਇਸ ਹਾਲਤ ਵਿੱਚ ਮਰ ਗਿਆ ਤੇ ਸਿੱਧਾ ਜਹੰਨਮ ਵਿੱਚ ਜਾਏਗਾ। ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਕਿ ਉੱਠ ਕੇ ਫਜਰ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਖਿਲਾਫ ਹੁਕਮ ਦੇ ਕੇ ਸੌ ਰਿਹਾ। साढ़े बंदे परवाह ही नहीं करते, सोचते ही नहीं इस गल। साढ़े तो कई बंदे ना, वो बंदा एक लट्ठे का सूट पाया सी ते दिन 11 बजे जाए बाजार ते पिछों बंदा उन्हें कहा हजरत मेहरबानी ताड़ी, तुसी चंगा काम साडा कराया, रात 1 बजे ताड़ी मिन्नत की आके भी साडा काम कराया तो तुसी फोन ही नहीं सुनिया। कहना किदों कीता ही फोन? आंदा जी मोबाइल वेखो, चेक करो। मोबाइल कढ़ के वेख के ते हसन लग गया। कहना तू पागल ने, कमला की होया? फोन नहीं आंदा? फोन आया पर तेनू पता नहीं मैं नवाब आदमी, पर मैं चौधरी बंदा। कमलिया तू 7 बजे मैनू फोन करे, अपनी रूटीन है, आप राती 2:30 बजे सोईदा तो सवेरे 11 बजे उठी। कोई है पत्ता भी खड़क जाए, तेनू पता नहीं मैं नवाब हाँ? अच्छा जी तुसी नवाब हो? हाँ जी असी नवाब। तो मैं दसा तुसी किड्डे वड्डे नवाब? तुसी जान बुझ के नमाज़ फजर ज़ाया कीती है, शैतान तुहाडे मूँह ते पेशाब कर गया, तुसी एडे वड्डे नवाब। अच्छा शैतान तो भी कोई गंदी गलीज और नापाक चीज है जेड़े बंदे दे सुबह फजर दे टाइम ही इहदे मुंह ते शैतान पेशाब कर गया है, इनू सारा दिन केड़ी बरकत मिलनी? कोई है उम्मीद रखी जा सकती भी इनू भी खैर लभेगी? आकड़ बनाई फिरदा है मैं चौधरी हूं। नहीं मेरे मुसलमान भाइयों, नमाज की पाबंदी करया करो। नमाज दी मेरे पैगंबर दी रात वेखो, अल्लाह दे नबी उठे तिलावत की थी, फिर उठे तहज्जुद पढ़ी, फिर सहाबी दी ड्यूटी लाई है मैनू बेदार करना है। सहाबी ने बेदार किया। हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला फरमाते ने कि नबी पाक अलैहि सलाम ने 2 रकात नमाज पढ़ी, फजर दे 2 नफल जेड़े फर्दां तो पहले पढ़ी दे ने, ते मेरे पैगंबर ने अपने हुजरे 2 रकात पढ़ियां। नबी पाक दा मामूल है सी कि आका अलैहि सलाम नफली इबादत ज्यादातर अपने घर करया करते सन। घर दे अंदर हुजरे दे अंदर तुसी भी ये मामूल बनाओ, नफली इबादत ज्यादा घर करया करो। नमाज घर भी पढ़िया कर, फर्ज मस्जिद दे अंदर, नफल कोशिश करके घर दे अंदर। मेरे पैगंबर तहज्जुद भी घर पढ़ते सन, बाकी नमाज़ां दे नफल भी अक्सरियत नाल घर पढ़ते सन। ਇਹਦਾ फायदा होएगा मेरे भाई। नबी पाक फरमाते ने अपने घरां नूं कब्रस्तान ना बनाया करो। की माना? इत्थे नमाज पढ़िया करो, कुरान पढ़िया करो। सालां साल बीत गए, असी कुरान भी कदी नहीं खोलिया ते नमाज भी कदी नहीं इत्थे पढ़ी। भाई घर नफल पढ़िया कर, तेनू वेख के तेरी बीवी नूं भी शर्म आएगी, वो भी पढ़ लेगी। तेनू वेख के तेरे बच्चियां नूं भी तरगीब मिलेगी, वो भी पढ़ लेंगे। घर विच भी इबादत दा मामूल बनाओ, माहौल अच्छा बनाओ। अल्लाहु अकबर। नबी पाक अलैहि सलाम ने फजर दियां 2 रकातां पढ़ियां ते पता है कितनियां कीमती 2 रकातां ने। आका फरमांदे ने जमीन व आसमान दे दरमियान जितने खजाने ने सारे मिल के भी फजर दे ना 2 नफलों का मुकाबला नहीं कर सकते। साड़ी दुकान की रोजाना की सेल होए ना 20,000 ते एक दिन 18,000 हो जाए, सानू रात नींद ही नहीं आती। 2000 घट गए तो कभी ख्याल किया या फजर दे 2 नफल जेड़े छड़ी नहीं? दुनिया दे अंदर जमीन व आसमान के दरमियान जिन्ने खजाने ने ये सारे मिल के इन्हां दा मुकाबला नहीं कर सकते, जाया कर दिते। ते ये नफलों का आलम है। जरा गौर करो भी फर्जां की कैफियत होएगी, फर्ज किन्ने कीमती होणगे। लिहाजा मेरे मुसलमान भाइयों नमाजी बन जो। नमाजी बे नमाजा पढ़िया वे मुँह वल, काबे दे मोड़े उथे तेरी नहीं लोड़, तेरे अमलां दी लोड़। बे नमाजा पढ़िया वे मुँह वल, काबे दे मोड़। मोमन उठ सवेरे बांगा
ملن چفیرے مومن اٹھ سویرے بانگا ملن چفیرے لالے مسجد ڈیرے کیڑی گل دیے تھوڑ بے نمازا پڑھ آوے موول کعبے دے موڑ پہ نماز جے مریو جنازہ کسے نہیں پڑھنا چک کے قبر ترنا لکھا منگ دیے گور بے نمازہ پڑھ آوے موول کعبے دے موڑ میرے پیغمبر اسلام دی رات سمداب دے نال گزر دیے دوسری حدیث تے غور کرے آجے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک دی رات دی نماز ویکھی میں مینال کھڑا ہو گیا اللہ دے نبی نماز شروع کی تھی سورۃ الفاتحہ پڑھن دے بعد میرے پیغمبر نے سورہ بقرہ دا آغاز کر دیتا تے میں سوچیا اللہ دے نبی ایڈی وڈی سورت پڑھن لگ گئے کم از کم 100 ایتاں ضرور تلاوت کرن گے تے اللہ دے نبی تے 100 ایتاں نو کراس کر کے اگے جناب اگلیاں ایتاں پڑھن لگ گئے میں آکھیا لے ابی حذیفہ ہن 200 ایتاں ضرور پڑھن گے اللہ دے نبی او دے تو ہی کراس ہو گئے میں آکھیا ہن پوری سورت پڑھن گے اللہ دے نبی نے پوری سورت پڑھی پھر میرے پیغمبر سورۃ النساء نو شروع کر دیتا اللہ اکبر سورہ نساء شروع پوری پڑھی پھر نبی پاک نے سورہ آل عمران نو شروع کر دیتا اللہ دے نبی سورہ آل عمران بھی پوری پڑھی میرے پیغمبر نے نماز اندر ایک قیام اندر سرگو دے آڑیا 5 پاریاں دے قریب میرے پیغمبر نے ایکو قیام دے اندر ایکو رکعت اندر تلاوت کر دیتی ہے اللہ اکبر ایڈا لمبا قیام اپنی تنہائی عبادت دے اندر انج نبی پاک گزار دے سن اللہ دی آپ دے اندر تے ساڈے تے مولوی صاحب 8 منٹ دی بجائے 10 منٹ دی نماز پڑھا دین تے اگلی نماز تے مولوی دی چھٹی ہوندی مولوی چلو جی تسی کی ہویا بڑی لمبی نماز پڑھن اسی تو نہیں پڑھنی اندر پیچھے تے نبی پاک علیہ السلام نے 5 پارے ایک ہی رکعت تلاوت کر دیتے نے اللہ دے نبی نماز پڑھ رہے نے رات دی نماز کوئی ایک نماز ہے بھی انج دی ایک نماز کوئی انج دی تو پڑھی ہوئے زندگی اندر معذرت دے نال ساڈیاں نمازاں دکھلاوے دیاں نمازاں ساڈیاں نمازاں ریاکاری والیاں نمازاں ساڈیاں نمازاں مگروں لان والیاں نمازاں اسی نماز پڑھنا نے تے دکاناں دے حساب کر کے چلے جانے ہاں نماز پڑھنا نے تے دنیا دیاں گلاں سوچ کے چل جانے کئی بندے نماز دین جاندے نے پڑھن جویں مگروں لان آئے نے انج زمین تے سجدے کر دین جویں کوا زمین تے ٹھونگے ماردا پیا ہوندا ہے ایسی نماز تے بندے دے منہ تے مار دتی جاندی نماز تے اطمینان والی ہونی چاہیے سکون والی ہونی چاہیے اور نبی پاک بیٹھے سن نا صحابی رسول نے نماز پڑھی تے صحیح طرح نہیں پڑھی اطمینان واپس گیا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا نماز پڑھی ارجع فصلی فإنک لم تصلی نماز نہیں پڑھی جا نماز پڑھ صحابی دی سیرت تو بھی صدقے جاواں نے نہیں آکھیا بھی سنو تواڈے سامنے ہی پڑھی پر صحابہ دی سیرت وچ گل ہی نہیں چونکہ چنانچہ اگر مگر حضرت صاحب فلاں صاحب نہیں سمعنا واتا حضور نے کیا نہیں پڑھی نہیں پڑھی واپس گیا نماز پڑھی 1 باری 2 باری 3 باری 4 باری حضور فرماندے تو نہیں پڑھی آندا اللہ دے نبی مینوں آندی ہے انج دی مینوں سکھا دے انج پڑھا میں انج دی پڑھنا تے آقا فرماندے نماز پڑھنی تے پھر حتی تطمئن قائم قیام کرنا تے اطمینان نال حتی تطمئن راکعا رکوع کرتے اطمینان نال سکون نال نماز پڑھیا کر اسی نماز مگروں لا کے چلے جانے نا ویر نماز اطمینان نال میرے پیغمبر نے کڈی لمبی نماز ہوئے گی جدے چ 5 پارے ایکو رکعت چ نبی پاک نے پڑھ دیتے نے لہذا انج دی نماز پڑھیا کرو انج دی نماز اللہ اکبر اللہ ایویں تے نہیں کہندا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا میرے پیغمبر نو اللہ کہہ رہا سونیا آرام بھی کریا کر ایڈی لمبی نماز نہ پڑھے ایڈا لمبا قیام نہ کریا کر اللہ اکبر کٹن راتاں مصلے تے کھلوتیاں پیر سج جامیں خدایا کے نہ جاگتنا عبادت ہو جی ہووے پیغمبر مقتدی ہوون امامت
خوجی ہووے کہرن دشمن وی تعریفاں لیاقت خوجی ہووے اشارے نال چن لاوے وجن طائف دے وچ پتھر نہ کسے لئیو بدعا کر دیں اے رحمت اے خوجی ہووے تنہائی قیمتی بناؤ او میرے بھائیو آج دی تقریر گفتگو دا خلاصہ ہے اپنی تنہائی عبادت گزارو ضائع نہ کرو آپاں تنہائی او گندے کام کرنے ہاں کہ اگر لوگاں دے سامنے آ جان تے لوگ سنڈر سلام ہی نہ لیں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں انہاں لوگاں نو پہچان لواں گا جڑے ایڈیاں نیکیاں دی انبار لے کے آن گے تہاماں پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے مگر انہاں دیاں نیکیاں نو اڑا دیتا جائے ضائع کر دیتیاں جان گیا اللہ دے نبی غلطی کی ہوئے گی کون ہون گے فرمایا تاڑے پرا ہون نمازہ پڑھن والے تہجداں پڑھن والے پھر قصور کیے فرمایا لوکاں دے سامنے بڑے صوفی ہون گے کلے بہن گے تے اللہ دیاں ساریاں حداں پامال کر چھڑے تنہائی بڑی ناپاک ہوئے گی اس وجہ کر کے اللہ انہاں دیاں ساریاں نیکیاں نو برباد کر دے اپنی تنہائی نو اچھا بناؤ نبی پاک کو ایک عورت آئی انہیں کہا سونے ہو جی میں مرد تو اڈے ہاتھ اٹھے ہاتھ رکھ کے بیعت کر دینا میں بھی مسلمان ہونا ہے پر انجی بیعت کرنی انج کپڑے تھنوں نے ہاتھ اگے کیتا تے حضور فرمان دینے عائشہ انہوں کے ہاتھ پیچھے کر لے غیر محرم دا ہاتھ اٹھے رکھنا تے بڑی دور دی گل ہے میں تے غیر محرم بی بی دا ہاتھ ویکھنا بھی پسند نہیں کرتا اے حضور دی تنہائی ہے تے ساڈی تنہائی سانو پتہ ہے کی ہے بھائیو آج وقت ہے اپنی تنہائی نو پاکیزہ بناؤ قیمتی بناؤ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین